بھی پکانے دیے آدھے میں بابا تے کو بخارے اے دوائی کھاکھن بابا دوائی کھاکھن ابے دے قدمت تے ہاتھ رکھیں دیے آدھے میں بابا شالا تے کو کچھ نہ تھی میں اگر تے کو کچھ تھی گیا میں بولوے سا بابا تے کو کچھ نہ تھی میں او دھن آنکھ پر آیا او ڈور ڈٹی وہ تے کو دھی کے ڈوک ڈینی ہے تے کو پتنی پٹکا چاڑے دا دھی جتیاں صاف کریں دی ہے ہوئے بھاریا ٹول او پردیس وجے ہوئے بھاریا ٹول او پردیس وجے دھی پیو دی خیر منے دی ہے ایندہ حق شاہین تو نہ ماری دھی نوکر بن گزرے پوچھو میرے بھیرا ملک اجاز کرنے میرے بھیرا ملک سجاد کھوکھر صاحب کرنے پوچھو وہ ملک اجاز کرنے پوچھو وہ ملک ارشد عباس کرنے پوچھو نظر سہیں کنو پوچھو وہ بھیلی کتنا پیار کریں دیا آنکھوں بھیلی کیویں دوئی دے دیا اگر اجاز سہیں گھر آیا نظر عباس لیتاوے ارشد عباس لیتاوے بھین چھوڑی چھل کے دعا منگی بیٹھی ہوں دیئے میرا مالکہ میرے اجاز حسین دی خیر ہوئے میرا مالکہ میرے ارشد عباس دی خیر ہوئے میرا مالکہ نظر عباس دی خیر ہوئے آنکھو عجیب بھینی پیار کریں دین بھینی بھیران بستے دعائیں من دین آنکھو او ویلا یاد کرو جدر میرے پیر امام حسین فرمایا وڈے ویلے دا ٹیم نور حضور کا ویلا میرا مرشد حسین جیڑے خیمے دے اندر چکر لینے قرآن پڑھی نہ پہ علی اکبر پاک دے خیمے دے اندر تیرا میرا پیر تشریف ہے فرمایا اکبرہ اذان پر اکبرہ اذان پر آدھل بابا میں اذان پڑھا میرے نام محمد دی صورت والا گھوٹا تو اذان پڑھ فرمایا اکبرہ تیری اماں زینب دا حکم ہے تیری اماں لیلا دا حکم ہے میرا پتر اذان پڑھ علی اکبر پاک اذان دیوان وستے ٹورن اذان دیوان وستے ٹورن میں پڑھتا ہونا میرا مرشد حسین علی اکبر پاک دا متھا چم کے فرمائے او میرا چاڑویں اور چند اکبر تو سونے آگا سلطانے سبحان اللہ او میرا چاڑویں اور چند اکبر تو سونے آگا سلطانے او تیری فجر روشنی وجہ
مرشد حسین جنن فرمائے اکبر اذان پڑھ، اکبر اذان پڑھ، اکبر اذان پڑھ، میرا اکبر سیاں اذان پڑھ، علی اکبر بات ترن دو چار قدم چاہتے نے اکھا میں چھو برسات شروع تھی ہے، میرے مرشد فرمائے اکبر میرا لالا اذان کیوں نے پڑھدا، میرا پترا رک رک کیوں گئی، کوئی ڈر ہوئی تنسا، کوئی تکلیف ہوئی تنسا، آدھن بابا نہ کوئی ڈر لے نہ کوئی خوف ہے، وہ فرمایا اکبر اذان کیوں نے پڑھدا، ہن بھینی دی قدر کرن والا ضرور بولے سے، بھینی دی عزت کرن والا ضرور بولے سے، میرے مرشد علی اکبر پاک عرض کریں دل بابا تانیا بھینی کو تمہیں آسان سناوا، میری بھین مدینے رہ گئی، بابا میری او بھین مدینے رہ گئی ہے، بابا میری او بھین جنال میں ستویں دے وعدے کر رہا ہمیں، بابا جنال ستویں دے وعدے کر رہا ہمیں، کون پاک سغرا اے پڑھن لے جوانے کتاباں دے اندر اے گل ہی موجود ہیں، کون پاک سغرا اوے او میری خیر اگر ہوا نال دروازہ جو کھڑکیا میری خیر فرماوے اکبر آدھی، اگر پکھی لنگ پویا پکھی لنگ پویا میری خیر فرماوے آوے پکھیو تسا تٹے تے مولا دے وے، تسا تٹے تے مولا دے وے، میرا اکبر کہنیا زندگی رہ گئی اتھوں پڑسان حضور دا ذکر سنے سان، کیونکہ جنہاں مہمان آمنین نا وال مہمان کو ٹائم نہیں دے اساں کا میزبان ہے، اللہ تعالیٰ چاند جملے اپنے دربار گوہربار دے اندر قبول تے منظور فرماوے۔ میرا رفیق کے سفر ہے آقا حسین دے نام تے جڑا خوش ہاتھ چاوے، تسا خوش کہنی ہے سی آقا حسین دے نام تے وہ جڑا نبی دی آل دے نام تے نہیں کھڑدا امام دے کاغذ چیک کراوے، حق کے کر سے حق نبی دی آل دے نام تے نہیں کھڑدا امام دے کاغذ چیک کراوے، آکھو کھرا بندہ اوہے، آکھو آل دا ذکر آوے تا خوش تھیے، آکھو صحابہ دا ذکر آوے تا خوش تھیے۔ دو شیر پڑھ دے جی میں آقا حسین جناب تے خوش آوے، خوش تھی کہ جلدی جلدی اندھی خدمت چکرو تے وال مہمان پڑھ دے۔ دل میں